کہ کیا میرے نبی دا داد کا خاندان غریب سی؟ اے اج دا موضوع، کیا رسول دا خاندان غریب سی؟ توجہ، علی، میں تاریخ لگا پڑھ، علی دی ماں دا نام ہے فاطمہ. میں تے بڑا تحمل نہ پڑھتا تاکہ جنہ ریکارڈ کرنا کر لین، جنہ یاد کرنا ہے یاد کر لین. فاطمہ دے ابے دا نام سی اسد. اے اسد علی دا نانا ہے. نانے دے ابے دا نام سی ہاشم. ہاشم پر نانا ہے، یعنی علی نانکیاں والوں بھی ہاشمی. بولو نانکیاں والوں، یعنی پرنانا ہاشم، ہاشمی. داد کے علی دے ابے دا نام ہے ابو طالب. بولو کی نا ابو علی دے دادے دا نام ہے عبد المطلب. پھر پر دادے دا نام ہاشم. یہ دا مطلب ہے پرنانا بھی ہاشم، پر دادا بھی ہاشم. پوری خدائی ہے صرف ایک علی ہے جڑا ماں والوں بھی ہاشمی ہے. تو بولیا نہیں ہوئے جڑا باپ والوں بھی ہاشمی ہے. تے آج ہاشم نو ہی پڑھ کے ویکھ لیے بھی غریب سی. ہاتھ کھڑے کر ذرا. ہاشم. علی دے نانے دا نام ہے اسد. میں تینوں سمجھانا ہے، شیر ٹولے پھر کدی سی. اسد ایک اس رواج سی مدینے چ قید پہ گیا مکے دے لوگ قبراں پٹن لگ پیندے سن کہ جڑا مر جائے اونوں دفن کرو تے دوجے ڈی کوپی کدوں مرنا ہے. اے باہر نکلیا میرے علی دا نانا تے اگے دا کہ جاڑ ٹریا ہوندا، بوتھی لمکی ہے، چہرہ پھلیا. اسد پوچھدا خیر ہے؟ وہ آندا میرے ماپے قبراں پٹن ٹر گئے، اج 3 دن تو ساڈے گھر ٹکر ہے نہیں. جا کے سننا ہے. گھر آ کے ماں نو دسیا اسد نے. انہاں نے ٹکر پکایا 5-6 دن دا تے انہاں دے گھر بھیجتا. ادھروں حضرت ہاشم آ گیا رات نو. ہاشم دا نام ہاشم نہیں، نام عمر ہے. نام عمر ہے. جاگے گا تے چاسے کے بچے لات کھت کے بٹھاوا ہے، لات کھت کے دی. توجہ، نا ہاشم نہیں، نا عمر، عمر الاولا ہے. اے ہاشم کی ہے دساں. انہیں کیا تو ہے سردار مکے دا تے تیرے ہوندیاں لوکی بھکھے نے. او غلامو 70 اونٹ تیار کرو، ہاشم نے شام جانا ہے. اے غربت ویکھی. 70 اونٹ اینیاں روٹیاں پکوائیاں دمشق جا کے فریدی کہ 70 اونٹ راج بہ جاندے، پار نہ چک دے. آئے مڑ کے آ کے کیا 10 اونٹ روز ذبح کرو تے روٹیاں دا چورا کرنے والے نو عربی چ ہاشم آندے نے. چورا کرنے والے نو عربی چ میں لگا بولن تے میں نہ پیے. اے ظہیر فریدی، اے ظہیر مان، اے صرف نیانیاں کولوں نہ تا سندا یا علم بھی سندا ہے. چورا پھانا شروع کر دیتا. فرمایا جنے مکے دے لوگ ہو ٹکر ہاشم دے گھر 3 مہینے مکے دے لوگ روشت روٹی گوشت روٹی ہاشم دے گھروں کھاندے رہے. چلیا جڑا 3 مہینے مکہ پالدا رہیا ہے غریب سی. بولیا نہیں تو بولے گا تے چاسا ہے. بول اے خاندان غریب سی. گج کے دے بول غریب سی. جا 3 مہینے موضوع ٹھیک ہے کہ بدل دیا؟ بدل دیا. 3 مہینے ٹکر خلقت نے کھادا ہاشم دے کرو. 3 مہینیاں تو بعد سن اسد نو کہن گے پتر جنے مکے دے سردار نے رات میرے ڈیرے تے بلا. غریباں دے ڈیرے تے کدی سردار نہیں آیا. جے تینوں سمجھ آ جائے جنے امیر سردار نے سارے بلا لے. بھائی جان میرے نال چلیا جی، یہ گلاں ہر تھاں تو نہیں لبدیاں. آ گئے. فرمایا جن چودھری نے وہ بھی سد لو. آ گئے. اوئے گھراں وچ بیٹھ کے قبراں پٹن ڈے اور ٹکر پاڑنے ہو. کنی دیر تک ٹکر کھاندے رہو گے؟ کام کیوں نہیں کردے؟ انہاں کہا جی 3 گلاں. 3 نمبر 1 پیسہ کوئی نہیں ہو، تجارت کدے نال کریے. نمبر 2 جدو شام جانے ہاں راہ چ جیڑا ملک آوندا ہے او ٹیکس لیندے نے، ادھے پیسے او چمب لیندے نے، پیچھے پیسے ہی نہیں پجدا. تے جے مڑ کے آئیے راہ چ ڈاکو پیندے نے، لٹ لیندے نے. میرا تے خیال گل دی سمجھ آ گئی ہے. نمبر 1 پیسہ کوئی نہیں کول. نمبر 2 راہ چ ٹیکس لیندے نے، ادھے پیسے او چمب لیندے نے. تے جے مڑ کے آئیے تے راہ چ ڈاکو پے جاندے نے، او لٹ لیندے نے. توجہ، ہاشم کھڑے ہو گیا. اوئے
پیسے میں دینا اور نبی نو غریب خاندان دا کہنا لیا پیسے میں دینا تجارت تسی کرو جیڑا موڑ سکے موڑ دیا جی نہیں تے پر باش رکا میرا لے لو جیڑے ملک چو لنگو چیٹ میری بخایا جی ٹیکس نہیں لگتا او میرے خدا میں کنہ چ پڑھ رہا نبی دا دادا پڑھ رہا میرا رکا بخایا جی ٹیکس اٹھ کے دادی ہوئی نہیں لگتا جدوں منافع کما کے مڑو واپس جے راج ڈاکو پہ جان صرف اینا کیا جے اسی ہاشم دے بندے ہیں اسی ہاشم دے بندے ہاں کدی کسے غریب دا نام لے کے ڈاکواں چھڈیا نہیں جنہاں نو گل دی سمجھ آ رہی ہے بولو اینو پڑھدا رہا اس موضوع نو توجہ اینا امیر سی نبی دا داد کا خاندان لیکن لطف لے ہن میرا لوے ہاشم ہمیشہ متھے تے انج پگ بن کے رکھ دے جدوں دستار لاندے ایتھے تارا چمکدا نور مصطفیٰ دا میں نہ دی امارت لگا پڑھن تے ایتھے اگر بور ہو گیا تے میں چھڑ دیاں گا لیکن سن تارا چمکدا جدوں کعبے چ جاندے اگر بتی نہیں بلدی تے ہاشم دے متھے دے نور نال تا کعبہ جگمگ جگمگ کر اٹھدا سنیا افتخار غور دینا توجہ کعبہ جگمگ کر اٹھدا ایک دن سوچ دے نے کہ آج دا تارا میرے متھے چ چمکدا نبی دا پردادا اے ٹریا آدم تو تے آیا میرے تک اینو اگے منتقل کرنا چاہیے ایک نجیب عورت نہ نکاح کیتا 4 بچے جمے لیکن تارا اوتھے دا یہ بڑے کرم کے ہیں فیصلے جاگ بڑے نصیب کی بات ہے جناب ہاشم ہے کعبے لمے پہ گیا کعبے نہ او کعبے دیا ربا اے امانت دیتی یا مینوں 10 کدے نال نکاح کراں اے امانت پائی جان سنیا جے گور نہ میں دساں کڈے امیر سن اے اگے جائے لمے پہ گیا حاطف نے آواز دیتی نا ہی سلمہ ایک بار ہاتھ کھڑے کر رہے نا ہی سلمہ پیو دا نا ہی زید قوم بنو نجار رین والی مدینے دی نہیں میں پھر بول دا ہاشم یہ گلاں کے سنیا کدی تینوں میں امیری دسنی پہ امیر کنے سن کی نا ہے سلمہ کی دی دی یہ زید دی کتھوں دے سردار نے مدینے دے کون نے بنو نجار قبیلے دے ملا بنو کین کا آنکھ کھلی وڈے پرا مطلب نو سدیا اس زمانے جی دی تھی جوان ہو جاندی سی نا او اتے چنڈا گڑ دیندا تے دسدا میری تھی چ اے خوبیاں نے جنوں رشتہ چاہیے سوچ کے آوے اٹھ کے مطلب نو دسیا کہ اے خواب ہے اونے کیا سلمہ نمبر 1 تلوار دی تنی او بولیا نہیں ہے تلوار دی تنی دلیر تے بہادر نمبر 2 عصمت دی مالک نیک کردار خاتون او دا رشتہ لینا ہے چلیے 40 نوجوان تینوں دولت لگا دسن کنی سی 40 نوجوان کٹھے ہو گئے ہاشم کہن لگے چونکہ جانا ہے رشتہ منگن مدینے لہذا جڑے نبیاں دے تبرک نے نا او صندوق چ لے کے رکھ لو انہاں پوچھا کی فرمایا نمبر 1 شیس علیہ السلام دے جوڑے ہو نبی دے دادے نے بھی نبیاں دے جوڑیاں کولوں مدد منگی ہوئے توجہ شیس علیہ السلام دے جوڑے آ گئے رکھو صندوق وچ نمبر 2 نوح علیہ السلام دی مندری جی نہیں مزہ آ رہا تے جاؤ مندری نمبر 3 ابراہیم علیہ السلام دا او کڑتا جڑا اگ وچ جان لگیا جبریل پوایا سی نمبر 4 اسماعیل علیہ السلام دی کمان
اے چارے رکھو صندوق وچ تے میرے پردادے نزار دا جھنڈا دیو، اے چک مطلب تو وڈا بھرا ہے تو تے چلو ذرا عربی امامے تے تلواراں سجا کے رشتہ منگن چلیے سلمان۔ تو بولیں گا تے مزہ آئے گا۔ جائیں عربی سردار 40 نوجوان مدینے پہنچے، میرے نبی دا نور میرے نبی دے پردادے دے متھے چو چمکیا، عورتاں مرد کٹھے ہو گئے، کون ہے؟ ایک باری سبحان اللہ کہے، من تے شیری کون ہے وہ کیسا، اوے سما ہوگا وہ کیسی، ہاتھ کھڑے کر کے بڑھ وہ کیسا آسما وہ کیسی، جب پہلی نظر ان کے چہرے پہ، جڑی گلی جو گزر دینے چنڈا چوک کے مطلب ہاشم دا چہرہ ویک کے عورتاں مرد قربان جانے نے کتھوں آئے ہو، ہاتھ کھڑے کر ہوئے کتھوں آئے ہو۔ سرکار نے کیا اسی کعبے دے مجاور، اسی کعبے دے متولیاں، عبد مناف دی اولاداں، سرداراں کمی نہیں۔ تو بولیا نہیں یار، اسی سردار بھائی جان تے لاہور جاندے تک مزہ آئے گا جی سنے گا۔ اسی سردار کیویں آئے ہو؟ کہن لگے اسی سلمہ دا رشتہ منگن آئے ہو۔ اس محفل چ دا ابا بھی بیٹھا سی، او اٹھ کے کھلو گیا، کہندا میری بیٹی ایسے لے نانکیاں دے گھر ہے، او اپنی مرضی دی خود مختار ہے، سویرے آیا جی صبح پوچھ لیں گے۔ جاگی دے سے یار جاگی، میں اتھے کچھ راز کھولنا چاہنا۔ سویرے آیا جی صبح اٹھے نے آشمی جوان، جناب ہاشم مطلب نے پھڑ لیا جھنڈا، تلواراں کول کڈ کے 40 جوان مدینے دیاں گلیاں وچ رشتہ منگن ٹر پے، جہاں آئے بنو قینقاع وچ۔ زید نے کہا بیٹی اے آج دے متھے تے تارا چمکدا ہے نا، اے تیرا رشتہ منگن آیا ہے۔ فرمایا بابا قبول ہے۔ انہی گل کر کے زید باہر نکل گئے تے شیطان ایک بابے دی شکل بن کے بابا بابا میسنا اے آ گیا، آ کے کہندا میں تے یہ تیرا بڑا خیر خواہ اے دے نال نکاح نہ کری، نمبر 1 اج نکاح کر دئی کہ تل طلاق دے دیندی، تے نمبر 2 بزدل بڑائی۔ اے دا مطلب ہاشمی سیداں دیاں چگلیاں کرن والے شیطان بڑی دیر دے انہیں کیا نمبر 1 کے طلاق دے دیندی، نمبر 2 اے بزدل بڑائی۔ بی بی نے کہا میرے بابے نو بلاؤ، اگر اے خیبر دے قلعے بھی سونے نال بھر دینا تے میں نکاح نہیں کرنا۔ اے تے بزدل نے، اجے انہیں بزدل دا لفظ بولیا تے 400 یہودیاں نے تارا ویکھیا، انہاں کہا اے ہی محمد دا بابا، لہذا اینو ختم کرو، اگوں اے نور آوے ہی نہ۔ ان او 40 نے او 400 نے تلواراں لے کے 40 پہ 440 نو پہ گئے۔ حضرت مطلب کہنے لگے ہاشم اپنے متھے تو امامہ لا تاکہ محمد دے نور دی مدد منگیے۔ جنہوں نے چاہ ساری بولو جا امام لایا میرے نبی دے متھے دا نور چمکیا، چمکن دی دیر مطلب نے سردار نو قتل کرتا، 40 پہ گئے 70 مہر دیتے، باقی بھج گئے۔ زید کہندا ہے تیے ویکھے ہی کڈے دلیر نہیں۔ میرے خیال کوئی سمجھ آ گئی بھائی، سویرے نکاح ہوئے گا۔ لو جی ہن میرے موضوع دا ایتھے پی کے جڑی میں ہن پڑھنی، صبح نکاح ہوئے گا، مدینے دے لوگ کٹھے ہو گئے، جناب ہاشم نے نوری خیمہ لاتا، درمیان چ مطلب دے نال 40 جوان پہ گئے، ادھر لگے نے نکاح پڑھن، شیطان پھر آ گیا، اے پھر آ گیا، آ کے زید نو کہندا ہے انہاں نوں پوچھ حاکم کی دین گے، اے تے سننا ہے تے اے تو بعد دی تقریر ختم ہے، کی دین گے؟ جناب مطلب ہاشم دے وڈے بھرا کھڑے ہوئے کہن گے سنو 100 اونٹ دیاں گے، اکھاں کالیاں تے پورے وال، اے غریب سن، 100 اونٹ دیاں گے۔ شیطان او دے ابے نو کہندا ہے کی دتا نے انہاں کو ہور زیادہ کرن۔ ایتھے میرا کلیجہ پاڑ گیا جدوں میں اے پڑھیا، رب دی قسم جڑا ہون ہویا۔ اے زید کہندا ہے میری دھی دی عزت واسطے تھوڑا جا حق مہر وداؤ، حق
حق مہر بتاؤ جنابے مطلب کہندے نے 100 اونٹ تو بعد 1000 جاگیا جے تو اٹھ کے دا دیا جو 1000 مسکال سونا دیاں گے. ایک مسکال 4.25 گرام دا ہوندا ہے. 1000 مسکال دے بنیا 4.25 کلو سونا. اوئے ہوئے غریب دیکھو کنے مولوی 4 تولے نہیں 4.25 کلو سونا. تو بولے ہی نہیں یار. کنے اونٹ 100 کنے اونٹ 100 کنا سونا 4.25 کلو. اے غریب ذرا ویکھی 4.25 ذرا جاگدا جی 4.25 کلو سونا. شیطان کہندا انہاں نوں کہو کچھ ہور اضافہ کرو. زید کہندا جی میری بیٹی دی عزت لئی تھوڑا جا ہور کرو. فرمایا 10 اوکیا مشک تے امبر دیاں گے 5 قدا کافور دیاں گے. شیطان کہندے انہاں کو کچھ ہور کرو. فرمایا 10 مصری جوڑے 10 عراقی جوڑے 10 شامی جوڑے 10 یمنی جوڑے 40 سوٹ دیاں گے. او کہندے انہاں کو کچھ ہور کرو. فرمایا 5 کنیزاں دیاں گے اے دی خدمت لئی. جاگی ہوئے 100 اونٹ 4.25 کلو سونا 10 اوکیا مشک تے امبر 5 قدا کافور. توجہ 10 مصری 10 عراقی 10 شامی 10 یمنی جوڑے 5 کنیزاں. شیطان کہندا انہاں نوں کہو کچھ ہور اضافہ کرو. ایک کہہ کے موقع ماریا دی بکھی چ بڈھیا خبیثہ مینوں ذلیل کرتا ہی دفع ہو جا. اٹھ کے کھڑا ہو گیا. ہن جاگی ہوئے سلمہ دا ابا کہندا سردارو کوئی حق مہر نہیں چاہیدا جو مرضی دے دیو لیکن میں کوئی مطالبہ نہیں کردا. مطلب دی باں پھڑ کے ہاشم نبی دے دادے نے بٹھا دیتا. اٹھ کے کھلو کے کہہ لگے سونا زید اسیاں عبد مناف دی اولاد جو کہہ دیتا ہے پہلے دیاں گے پھر نکاح پڑھا گے. گن کے 200 بیجا تھلے. یا رسول اللہ نعرہ حیدری حیدری بولو بولو لال کلندر ماس. جو کہہ دیتا ہے او میرا ربا جو کہہ دیتا ہے اسی دے کے جانا ہے. بولو اسی دے کے جانا ہے. جو کہہ دیتا ہے اسی 100 اونٹ قیمت لا 4.25 کلو سونے دا ریٹ لوا. اسی دے کے جانا ہے. اسی دے کے جانا ہے. 10 اوکیا مشک تے امبر 5 قدا کافور اسی دے کے جانا ہے. 10 مصری 10 شامی 10 عراقی 10 یمنی جوڑے اسی دے کے جانا ہے. 5 کنیزاں اسی دے کے جانیاں نے. ہن سوچ اے بندہ کروڑاں روپیہ اے غریب سن. اوے اجے تے میں شروع کیتا ہے خاندان تو تھک گیا. تینوں وکھاواں نبی دے دادکے کنے امیر سن تے کدی دساں گا نانکے نے کڈے امیر سن. توجہ دے کے جانا ہے. نکاح پڑھیا گیا دتا ہے. اوئے ہوئے ہوئے مکیوں نہیں منگوایا نال لے کے آئے سن. او بول نال او بولیو نال. میں ویاڑیوں چلیاں تے گڈی دے تیل دے پیسے دے بوجھے چ پے نے نا. اے آئے سن نکاح لئی تے پھر نال لے کے آئے سن. تے میرے گھر بھی اجے پیسے پے نے دا مطلب ہے پیچھے بھی تے کوئی چھڈیا ہوئے گا نا. ایڈے امیر سن نبی دے داد کے. رات گزری او نور جڑا ایتھے چمکدا سی نا اے نبی دی پردادی دے شک میں عطر چ آیا. سویرے اٹھے نا تے کہن لگے سلمہ تو کل ایڈی سونی نہیں سن جڈی اج سونی. اٹھ کے متھا چم کے نبی دی پردادی کہندی ہے تسی کل سونے سو. اوئے ہوئے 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 اوئے ہوئے او سونیا جڑا تارا تیرے متھے چمکدا
پیا سی اے امانت رب مینوں دتی صبح اٹھیاں باہر نکلیاں میری لاتیا بکری کہندی ہے مبارک ہووی محمد دی دادی بن گئی ہے ہر سال نواں پڑھنے نو کہہ کسے مولوی ایک نو فٹ کرتے 8 سال کہہ میلاد پڑھے توجہ دادی بن گئی ہے 1 مہینہ رہ ہاشم اوتھے تے انج مسکرا کے کہن لگے سلمہ اسی آرام نال بہ کے مفت خورے بہ کے روٹی کھان والے سردار نہیں اے امانت آدم تو میرے تک آئی سی میلاد پڑھ رہے ہیں اے تیرے سپرد ہو گئی ہے میں چلیاں شام وچ تجارت کرن جے میں جیندہ آ گیا واپس تے میں جانا تے میرا بچہ جانے تے جے نہیں تے پھر جڑا بچہ جمے گا نا جڑا تارا میرے متھے چ ویکھیا سی اے تارا میرے بیٹے تے متھے جو اے گا اینو بچائی جناب ہاشم ٹر گئے تجارت کی تھی بی بی سلمہ لی تحفے لے دمشق چوں نکلیں تے بیمار ہو گئے اوتھے ڈیتھ ہو گئی اے آئے نہیں بی بی پاک جیڑی رات بچہ پیدا کرنا سی سنے گا تے مزہ آئے گا غیبی آواز یہودیاں کو لو بچائیں یہ تے کم از کم کل ایسے لے تک پڑھانا تے میرا خیال ایک ادھا دادہ ہی پڑھیا جائے گا سن غور دے نال یہودیاں کو لو بچائیں جاں فجر دیاں سیری دا وقت آیا یکدم بی بی پاک کہندی ہے میری چوں نور دا ظہور ہویا ایسا بچہ پیدا ہویا جدی چمک دے نال پورا مدینہ چمک اٹھیا لیکن او دے متھے دے وال ایتھوں اینے کو چٹے سن میں تینوں سمجھا کے گل سنان دیا تاکہ گھر جا کے تینوں یاد رہ جائے متھے دے وال کی سن چٹے تے چٹے وال جدے متھے تو انہوں شیبہ آندے بی بی نو دا نام شیبہ رکھ دیتا 2 مہینیاں دی عمر چے بچہ ٹرن لگ پیا او ہو کنے مہینیاں دی عمر ہے میں جلدی دن منزل تھی لوں 2 مہینیاں دی عمر چے شیبہ ٹرن لگ پیا جا آہستہ اے 4 سال 5 سال دا ہو گیا ایک بنو حارس دا بندہ مکے دا رہن والا اے آیا مدینے اگے مدینے دے منڈے جڑے نے نا اے رل کے پتھر پہ چک دے نے پتھر ایک ساریاں تو پارا پتھر ہے اے شیبہ چک لیا نیانیاں کو چکیاں گیا کہندا آؤ اے میں ہاشم دا پتر ہاں او میں مکے والے سرداراں دا پتر جے ہوئے آؤ میرے نال رل کے پار چکو او بندہ سندا سی پیا جڑا مکیوں آیا او اونٹ تو اتریا کہندا کاکا تیرا نام کی ہے کہندا شیبہ کیدا پتر ہے کہندا مکے دے سردار ہاشم دا پتر ہے انہیں کہ اچھا او اتھوں نسیا آ کے مطلب نو کہندا تو سرداریاں سنبھالنا ہے کدی یتیم بھتیجے دا پتہ کیتا ہی میں تینوں غور نال دساں جلدی منزل تے لے جا تاکہ نتیجہ تیری چولی چ پا دیا مزہ آ جائی مطلب نے فوراً اونٹ کڈیا باہر موڈے تے تلوار لٹکائی ہاشم دا بڑا پرو اے دوڑدا آ گیا مدینے اگے تیر اندازی دا بچے مقابلہ پہ کر دے نے شیبہ دا آؤ کسے دا تیر نشانے دی نہیں لگدا آؤ میں صفا مروہ دا بیٹا جے میں زمزم دا بیٹا جے میں ہاشم دا پتر جام مطلب نے سنیا چھال ماری تھلے فرمایا تال یا بنیا اُرا اے پوچھ دے چاچا تو کون ہے فرمایا جے چاچا کہی ہے تے چاچا ہی ہے میں تیرا تایا ہاں مطلب میرا نا ہے آج جفی پا تے مکے چلے گا شیبہ کہندا چھیتی کر جے میری ماں نو پتہ لگ گیا تے میری ماں تیرے ٹکڑے کر دینے نے ایڈی دلیر میری ماں گئی ہے نانکیاں تے اے بہ گیا مگر جائیں مکیوں نکلے 40 یہودی پھر مگر لگ گئے انہاں راج کے لیا کلے مطلب نے 40 چو 20 مار دیتے اینی دیر نو 4000 بندہ نال لے کے تلوار لے کے سلمہ مگر پڑی جہاں تلوار کڈی کون ہے تو شیر دے بچے نو دی ماں تو جدا کرنا نتیجہ آ گیا کون ہے اترے تھلے کوڑے تو انج ہاتھ جوڑ کے کیا پابی سلام علیکم فرمایا تو کون ہے مینوں پابی کہن والا فرمایا میں ہاشم دا بڑا بھرا ہاں بی بی کہن لگی اہلن و سہلن مرحبا تے میں بھتیجے نو لین فرمایا انج نہیں اینوں پوچھ
शीबा गल सुन मां ना रहने कि मेरे नाल जाने। शीबा बोल के कहंदा अम्मा इजाजत दे मैं अपनी जिंदगी काबे दी मुजावरी च गुजारना चाहना। नतीजा लिया ते स्वाद लिया, ऊंट ते बिठा के दौड़ पिया। मतलब जां आया ना मक्के, जां आया मक्के। मक्के दे लोग कहंदे ने गुलाम खरीद के ले आया। गुलाम खरीद के हुण तेन स्वाद ना आवे ते मेरे वास्ते च गुलाम खरीद के ले आया। इन्हें क्या भी सवेरे काबे चलान करांगा कौन है? कहता हाँ ठीक है इंजी है। गुलाम नूं अरबी च कहंदे ने अबद, ओदा नाम सी मुतलब, उन्हां कहे अब्दुल मुतलब है। तेनू समझ नहीं आई। शीबा दा नाम अब्दुल मुतलब बन गया। ए मुतलब दा गुलाम है अब्दुल मुतलब। दूजे दिन सुबह दिन चढ़िया, ए जुबा जवान हो गया। मुतलब कहन लगा आले नालैन शीस दी, आले मुंदरी नूल सलाम दी, आले पैराहन इब्राहिम दा, ऐले कमान, ऐले नजार दा झंडा। आज तो बाद मेरी जिंदगी दा पता नहीं। अब्दुल मुतलब हुण सरदार तू है, जरा अपनी सरदारी दा ऐलान कर। जनाबी अब्दुल मुतलब नबी दा दादा है। ऐलान कीता, पहला ऐलान है सारा दिन काबे दा तवाफ करते रहो। नहीं, 7 चक्कर लाओ ते एक तवाफ मुकम्मल। जिन्हें काबे दे 7 चक्कर कीते ने ना मुकर्रर, इनू अब्दुल मुतलब आंदे। मगर ना दुनिया सारा दिन घूमदी रहिंदी सी। दूजा बंदा कतल कर दियो ते 100 ऊठ ओदी दैयत होएगी। तीजा सकी मां नहीं, मतरई मां प्यो मर जाए ते ओदे नाल निकाह जायज नहीं। ए ही नबी दा दादा, ए ही नबी दा दादा। मैं लगा हूं अपना नतीजा तेन देन ते फिर अगे चलते हैं। नतीजा सुनेगा तो मजा ज्यादा आएगा। तवज्जो, अबरा ने हमला कर दिता, 200 ऊंट फड़ के ले गया। ये जिदे 200 ऊंट साने गरीब सी, बोल दे सही। 200 ऊंट फड़ के ले गया। अब्दुल मुतलब निकले बाहर। अब्दुल्ला मेरे नबी दा बाबा जवान सी। फरमाया अब्दुल्ला मैं जरा अपने ऊंट ले। उन्हें क्या बाहो ते बंदे मार देंदा है, वो ते हमला करना है। फरमाया कोई गल नहीं। गए अगे उन्हें हाथी रखा सी महमूद। ये हाथी जिथे टक्कर मारदा सी किले ढा देंदा सी। जदों हाथी दी नजर पई ना मुतलब ते इन्हें मथे तो लाया रुमाल, उन्हें तारा वेख्या ते पैरां सजदे ही डिग पिया। वो वेंदा पिया, वो ये की है किवें आया? उन्हें कहा मैं सिर्फ ऊठ लैन आया अपने। उन्हें कहा जी इज्जत सी भी खत्म हो गई। मैं सोचा तू काबे की सिफारिश करेगा, मैं ठान आया ते तू। फरमाया मैं मालिक हाँ ऊठां दा, मैनू दे मेरे ऊठ ते तू जरा मुंह उधर कर, तेरा बूथा सेकन लई ओदा मालिक मौजूद है। तू जरा कर, मैं जल्दी जल्दी मुका के नतीजे दे आवां। तवज्जो, ऊठ लेके वापस आए। फरमाया अब्दुल्ला मैं काबे दा फड़ना गिलाफ ते तू चढ़ अबू कुबैस ते मैं लगा मदद मंगन। वेख मदद आउंदी है। मेरे नबी दा बाबा चढ़ गया अबू कुबैस से, कहन लगा बाबा जिवें काली घटा आउंदी है, निक्कियां निक्कियां चिड़ियां। अलम तरा कैफा फअला रब्बुका बिअसहाबिल फील, ए निक्कियां निक्कियां चिड़ियां। फरमाया बेटा सारे सरदार मक्के दे डर के चढ़ गया पहाड़ियां ते। जेड़ा नहीं डरिया ए नबी दा दादा से। सारे छड़ के पहाड़ियां ते चढ़ गया। ए ओथे आ इन्हें अब्दुल मुतलब ने इशारा किया खुदाई लश्कर अल, जेड़े कमली आयो शुरू करो, जेड़े कमली आयो शुरू। उंगली चुकन दी देर उन्हें ग्रनेड मारने शुरू कर दिते। 5 मिनटां च लश्कर दा सफाया। हुण जागी तेन दसा किन्ने गरीब सन। ओए मक्के दे सरदारो, ओ भज के बुजदिलो पहाड़ां ते चढ़न वाले आ जाओ, अपराधी दौलत लुट लो। इन्नी दौलत सी 20 साल तक किसी तिजारत ही नहीं की। गरीब सन। तू बोलेगा तो मजा आएगा। मैं हुण तक मिलाद पढ़ रहा, अगर इजाजत देवें तो एक गल अली दी कर ला। 4-5 हाथ उठे ने, बाकी भाभी हो, बाकी मुनकर हो सारे। ये मैं पढ़िया इन्होंने, क्योंकि अगे सुने
इन्हें यह कह देना, लेकिन कम अज कम तुहाडे चो 10,000 बंदा इहो जिहा होएगा जिन्हें नहीं सुनिया, ओदी नजर लगा करने गल। तवज्जो, यमन दा रहने वाला ताजर है नवा नवा मुसलमान, जे अली सुनने ते लगा तेन सुनान, लेकिन बे औलाद है, मुजम्मल औलाद कोई नहीं। ये मदीने दे बाजार चो गुजरदा पिया, अगे एक सोहना मुंडा खेड़दा, पुछदा ए किदा है? बह जाओ जी, बह जाओ, बह जाओ, बह जाओ, ए किदा है? लोकां ने दस्या ए बच्चा फलां यहूदी औरत है, ओदा खामद फौत हो गया, ये बच्चा यतीम है। कहंदा जी मां नूं बुलाओ। मां आ गई, कहंदा मैं बीबी मुसलमान हाँ, ताजर हाँ, अगर ये बच्चा वेचदा मैनू, उन्हें क्या कदी किसी पुत्र भी वेचे? तू बोलिया नहीं, कदी किसी ने पुत्र भी वेचे? रो पिया। उन्हें कहा भरा रोया क्यों? यहूदन पुछदी है। उन्हें कहा रोया इसलिए मेरी औलाद कोई नहीं, ये मैनू सोहना लगा है, दिल किया मैं प्यो बन के पालना। उन्हें कहा लै जा, पैसे नहीं चाहिए, लै जा, लेकिन एक शर्त है, जदों साल तो बाद मुड़ के आवे ना, मेरा पुत्र मैनू मिलवांदा रहे, मेरा बेटा मैनू। उन्हें कहे ते काम सौखा लेके टुर पिया। हुण उस काफले च काफर ज्यादा सन, मुसलमान थोड़े सन। ये जाके बेड़े च बह गए, यमन जाना है। रस्ते विच तूफान आ गया समुद्र च, बेड़ा लग पिया डोलन। जेड़े काफर ताजर सन, उन्हें फैसला किया हर ताजर एक एक अपना नौकर अपने सिर दा सदका समझ के समुद्र च सुट दिओ, ताकि साडा बेड़ा बच जाए। भाई सारिया ने सुट दिते, वारी आ गई एदी जेड़ा मंग के मदीनियों ले आया सी। तू सौ गया तो मैं तेन की सुनाना। सारिया ने अपना एक गुलाम सुट दिता, वारी एदी आ गई, एदे कलेजे नूं रोग पर गया, मैं पुत्र बना के ले आया, हुण मैं एदा की करा? उन्हें कहा तू नहीं सुटदा। ये रो के कहंदा ये मेरा नहीं। उन्हें कहा तू वड्डा चौधरी है, असां अपने सुटे ने ते तू नहीं सुटदा। उन्होंने गुलाम सारिया ने मिल के उस काके नूं फड़िया भी नूं असी सुटदे आ। इन्हें मदीने अल मुंह करीदा, छेती बौड़ी वे तबीबा, हाथ खड़े करके बड़ा छेती बौड़ी वे तबीबा, नहीं ते मैं मर गईया, तेरे इश्क ने नचाइया कर थैया थैया, छेती बौड़ी वे तबीबा, नहीं ते मैं मर गईया, तेरे इश्क ने नचाइया कर थैया थैया। एक कमली वालिया तेरे शहरी चो मंग के ले आया, मेरी मदद करी। इन्होंने काका चुक लिया, सुट दिता भी समुद्र दे। अल्लाह ने एक मच्छी नूं हुक्म दिता, जिवें यूनस नबी नूं निकलिया सी। बोरो रहा एवें इस काके नूं निगल, लेकिन इहदी हड्डी पसली तरोड़नी नहीं, इनू फलां जजीरे ते जाके बाहर सुट दे। वो हुक्म अलाई देता है, उस मच्छी ने सुट दिता। उस इलाके का बादशाह मरिया 3 दिन होए सन। उन्हें ये वसीयत की सी, जदों मैं मर जाना ते मेरा शाही बाज आवाज छड़ दिया जे, ये जिदे मोढे ते बह जाए वो वक्त का बादशाह होएगा। मुजम्मल 4 दिनों तो बाद ये भी उस बादशाही च बढ़ गया ते बाज भी। ए मदीने दा तेन अजे भी समझ नहीं आई, फिर रसूल कोलों मदद मंगिया, बह गया, ताज बन गया। साल पूरा इन्हें बादशाही की थी। साल तो बाद हुण ताजर ने जाना मदीने तजारत करन, डरदा पिया जो उस काके दी मां मिली ते काके दी मां मिली ते उन्हें मैनू पूछना है भी मेरा पुत्र किथे। ये मास्क लान दा रवाज इस ताजर पाया सी। ओए होए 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 होए, ओ सुन ओए, इन्हें मुंह ते ला लिया मास्क। वो जनानी पुछदी है, नहीं भैना किधरे मेरे पुत्र वाला वेख्या जी? जनानियां तेज होंदियां, उन्हें क्या मास्क लाई बैठा ही ते आ गई। ये निकली बात, जाके बाहर नप के कहंदी है, वे किथे ही मेरा पुत्र, किथे ही मेरा। ये रो के इन्हें गल सुनाई भी ओ ते समुंदर ही सुट दिता। इन्हें रौला पाते यहूदी औरत ने 400 यहूदी इकट्ठे हो गए, कहन लगी इन्हें मेरा मार दिता जे, मैं बेवा औरत, मेरा यतीम पुत्र इन्हें मार दिता जे समुंदर ही सुट के। मुसलमाना दी शरीयत आंदी है नफ्सो बिन नफ्स, कतल दा बदला कतल, ओदे बदले च एदा गाटा लाओ। आई जान शिकंजे अंदर ज्यों वेलन विच गन्ना, रूह नूं कहो अज रो मुहम्मद अज रवे ते। ये दरम्यान खड़ा है, ये 4 चवेरे
یہودی پہ پھر دے نے تلوار لے کے جلاد آ گیا ہن مینوں پتہ نہیں تو چپ کرے گا یا بولے گا اے دے مقدر ویکھ اجے گاٹا نہیں لایا کہ علی دی جوڑی آ گئی جڑے مانی ہو تے ہاتھ کھڑ کر گا اے جے گاٹا نہیں لایا علی دی جوڑی حسن تے حسین آ گئے اوئے کی گل ہے انہاں کہا مولا تو اے مسلمان نبی دا دوست ہے انہیں ساڑا بندہ مارے ہے او دے بدلے چل لگیا قتل کر حسین لگیا کہ پوچھ دینے ہوئے رون دے ہیں مرن تو رونا ہے تینوں حسین سمجھ چلی آیا مرن تو رونا ہے مرن تو حسین قرآن دی قسمیں میری کھوپڑی ایڈی کوئے میں پریشان ہاں ایک واری کعبے دے بوئے تے علی نے نبی دی زبان چوسی ہے تے ساری عمر کہیں دا سلونی جو دل کردہ ہے پوچھو صرف ایک واری چوسن والے دا علم سمجھ چ نہیں آیا حسین تے 2 سال چنگی ہے وہ جو تو سمجھے میں تینوں کی سمجھانا ہے جنہاں دیاں بوچھیاں بنیاں نو دیاں میں کیویں کھیڑا جنہیں ایک واری چنگی ہے او آتا جو دل کر رہا ہے پوچھو انہیں تے 2 سال لعاب رسول چوسے ہے آسان او اگو بول کے کہندا نہیں مولا میں نواسا رسول مرن تو نہیں ڈردا صرف میں دولت ویڑے چ نہ پیے تے میری بڈھی ماں انہوں پتا نہیں اگر 7 دن دی مینوں چھٹی دے دین تے میں اپنی ماں نو جا کے وہ دولت دس آواں تے میں آ جاواں حسین نے کہا چھڑ دیو یہ آ جائے گا انہوں نے کہا کدی کو مرن لی بھی آیا فرمایا کدی ہرنیاں بھی مڑ کے آئیاں جنہاں نے سنیا ہوتے بولن گے اگر میرے نانے دی ضمانت تے ہرنی موڑ کے آ سکتی ہے اوے تے انسان ضرور آئے گا اگر نہ آیا فرمایا سی دو میں پرادر جنوں دل کر جا جے دے بدلے قتل کر دے آجے جڑے قاتلاں دی ضمانت دین اوئے ہوئے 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 لے جاؤ او ٹر گیا ہن او دن پورے ہو گئے ایک دن کاٹے یہودی بہ گئے انہاں کہ انہیں نہیں آنا کدی کوئی مرن لی آیا نہیں کدی کوئی مرن لی آیا نہیں دوجا دی وکھی چ موک مار کے کہندا زامن دا پتہ ہی کیڑا سے زامن دا پتہ ہی کیڑا ہے او حسین ضمانت دیتی ہے ضرور آئے گا ایک دن رہی ہے اے بھائی جان کٹھے ہو کے نا 30-40 راچ پیر اگوں ویکھیا تو ٹریا ہوندا جہاں آیا قریب انہاں لمحہ پا لیا او دے ہاتھ بھی بن دیتے پیر بھی بن دیتے تے ایک کھوچ سٹ دیتا ویران تے آپ آ کے میس نے بن کے لگ پہ اڈیکن دوجے دن اثر ویلے جا کے علی دی کنڈی کھڑکائی جوڑی نکلی پار کہن لگے بندہ آیا نہیں جے نتیجہ سنان لگا تو سو گیا بندہ آیا نہیں جے تواڈے دعائیں چوں کون او دے بدلے قتل ہوئے گا حسن کہندا دوویں گج کے بولے دوویں اے دعا نو لے کے ٹر پے اے در علی دا غلام کمبر اے دوڑ پیا جا کے کہندا مولا تیری جوڑی نو لے کے ٹر پے تے لگے نہیں قتل کر فرمایا بیٹھ جا کچھ نہیں ہوندا میں فکرہ بولتا تیرے تو لنگ گیا بیٹھ جا اونچی بولی بیٹھ جا تین پوری زندگی نجم شاہ دی تقریر دا سواد نہیں آیا جنہ میں آخری فکرہ بولنا تے تینوں آئے گا لیکن رہی ہے تھے بہ جا کچھ نہیں ہوندا کمبر کہندا مولا او نہ قتل کر دینا جی آؤ علی نے کیا تو مجبور کرنا ہے تے چل ٹر پے جہاں علی نو ویکھیا او یہودیاں نے تلواراں پا لیاں نیام فرمایا اجلے سو بیٹھ جاؤ او بہ گئے کی چکر ہے انہوں نے کہا بندہ آیا نہیں جے اے ساڈی جنانی ہے بیوہ اے دا پتر ماریا انہیں تے او ضمانت دیتی تیرے پتراں نے تے او آیا نہیں ہن تو دس او دے بدلے چ کینوں مروانا ہے تیری شریعت آندی ہے قتل دا بدلہ قتل ہن ایتھے فکر ہے مینوں نہیں پتا پی تو پی جائے گا مینوں نہیں پتا پی تو او دی دات دے گا میرا اے دے تے خون لگا علی نے کہا بیٹھ جاؤ تینوں قوت علی دساں بیٹھ گئے دوویں ہاتھ میرے مولا نے انج پھیلائے سجے ہاتھ نال یمن دے تخت تو کاکا چکیا او جنہاں دے ٹوٹے نے تھلے رکھیا جے سجے ہاتھ نال یمن دے تخت تو کاکا چکیا کھبے ہاتھ نال کھوج تو بندہ نجم شاہ کوڑ پیا مار دے جھوٹ پیا مار دے او سونے گار نال جھوٹ پیا مار دے چلیا اگر سلیمان نبی دا وزیر 800 من دا تخت کھچ لوے محمد دا بھرا کاکا نہیں چک سکدا
بولو بولو لال کلندر ماس سجے ہاتھ نال جملہ یہ لکائی بیٹھا کاکا چکیا اسے علی کہتے ہیں کھبے ہاتھ نال کھوئی چو بندہ چکیا لیا کے مدینے اتارے یہودیاں ادھر ویکھیا تے تاج سنے منڈا ٹریا ہوندا ادھر ویکھیا تے انہاں دی پھوک نکل گئی جنوں کھوئی سٹیا سی او ٹریا ہوندا علی نے کہا بی بی تالین ارے آ او مائی آئی قریب فرمایا ضمانت دیتی سی میرے حسین نے اوئے ہوئے ہوئے جے تو ہاتھ نہ کھڑا کیتا تے دن بد دعا دے کے جاؤں گا سن کے اجے نہیں سن کے فکرہ بی بی ضمانت دیتی سی میرے حسین جا یتیم دیتا سی حسین دی جتی دا صدقہ بادشاہ لے جا تو بولے ہی نہیں میں تیرا کی کرا تو بولے ہی نہیں تیرا کی کرا اس خاندان